إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قال الله تبارك وتعالى في القرآن أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله يأمركم أن تودوا الأمانات إلى أهلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ
ان اللہ نعم یعظکم بہ ان اللہ کان سمیعا بصیرا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ تعریفات، تسبیحات، بادشاہی، شہنشاہی، یکتائی اور پوری کائنات دی مشکل کشائی، حاجت روائی، دستگیری اس رب العالمین دے ہی قبضہ قدرت دے اندر، اختیار دے اندر ہے۔ جو ہواواں، دریاواں، زمین و آسمان، حجر و شجر، جن و انس، ساری کائنات دا خالق و مالک، مدبر الامر، مالک الملک، اس تے ہی حکم دے نال سویرا ہوندا ہے اور اس دے ہی حکم دے نال اندھیرا چھا جاندا ہے۔ انگنت لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات امام و مقتدا، رہبر و رہنما، میرے اور تہاڈے محبوب پیغمبر، والی بطحا، صاحب قاب قوسین او ادنا، احمد مجتبی جناب محمد مصطفیٰ، مل کے ذوق نال، شوق نال جتھے تک آواز جا رہی ہے، محبت دے نال بارگاہ رسالت دے اندر نذرانہ عقیدت پیش کرنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے۔ سورہ نساء دی ایک آیت مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت کیتی گئی ہے۔ رب کائنات نے ایک بہترین نصیحت، کامیابی دا خزینہ اور بہتر زندگی دا ایک اصول بیان فرمایا۔ فرمایا ان اللہ یأمرکم ان تودوا الامانات الی اہلہا، بے شک اللہ نے حکم فرمایا ہے، کائنات دا رب توانو حکم دے رہا ہے کہ تسی امانات دے محافظ بن جاؤ، امانات اونا لوکاں دے سپرد کر دیو جڑے او دے اہل نے، اور جو واقعتاً امانتاں دے حقدار نے، اہل نے، اونا دے سپرد کر دیتیاں جان۔ لفظ امانت دی ایتھے جمع استعمال کیتی گئی امانات۔ اج دے خطبہ دے اندر
یہ ہوئی بات سمجھانا چاہنا کہ امانت کیڑی کیڑی چیز کہلاندی ہے اور امانات کے اندر کیڑیاں کیڑیاں چیزاں واجبات جنہ دا مکلف انسان نو ٹھہرایا گیا۔ فرمایا وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ، جدوں امانت دے معاملے دے اندر تسی فیصلہ کرو، ان تحکموا بالعدل، عدل و انصاف دے نال فیصلہ کرنا ہے کہ اے امانت دا حقدار کون ہے۔ ان اللہ نعم یعظکم بہ، تہاڈا رب تانوں کامیابی دی، فوز و فلاح دی اور ہدایت دی عمدہ نصیحت فرما رہا ہے۔ اور یہ بھی بات یاد رکھنا، اس رب نو تسی دھوکھا نہیں دے سکتے، اس دیاں اکھاں تو تسی اوجل نہیں ہو سکتے، وہ سننے والا بھی ہے اور دیکھنے والا بھی ہے، جاننے والا ہے۔ احباب گرامی، امانت ایک بہت بڑی ذمہ داری ہے۔ امانت دے اس بوجھ نو، اس بہت بڑی ذمہ داری نو اللہ رب العالمین نے آسماناں تے پیش کیتا۔ آسمان امانت دا بوجھ اٹھان تو انکار کر گئے، پھر اللہ نے امانت دا مکلف زمین نو ٹھہرانا چاہیا، زمین تھر تھرا گئی، زمین کپ کپا گئی، اور اس ارض اللہ نے زمین انکار کر دیتا کہ اللہ ساٹے اینی سکت و طاقت نہیں کہ اسی امانت دا بوجھ اٹھا سکیے۔ پہاڑاں دی باری آئی، پہاڑاں تے اللہ نے اپنی امانت نو بھیجیا اور مکلف ٹھہرانا چاہیا، پہاڑ بھی انکار کر گئے۔ واری انسان دی آئی، ابن آدم دی واری آئی، تو انسان نے اے امانت دے بوجھ نو اٹھان دا عہد کر لیا، امانت دی ذمہ داری دا عہد کیتا۔ رب کائنات نے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اے امانت دیجے انسان ذمہ داری اٹھائے گا اور اس دی پاسداری کرے گا۔ فرمایا اسی آدم دی اولاد نو ایسے امانت دی وجہ تو عزت عطا فرمائی ہے، اشرف المخلوقات بنایا، اور تمام مخلوقات دے وچوں لقد خلقنا الانسان فی احسن تقویم اے اعزاز پایا تو ایسے امانت دی وجہ تو۔ آؤ اللہ دے قرآن دیاں آیات سماعت فرمانا کہ وہ امانت کیڑی ہے
جیڑی انسان نے قبول فرمائی، اللہ رب العالمین نے فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ اللہ فرماندے نے امانت آسماناں تے پیش کیتی گئی، زمین تے پیش کیتی گئی، پہاڑاں تے امانت دی ذمہ داری پیش کیتی گئی۔ اے اللہ دیاں بہت بڑیاں تخلیقات نے، زمین و آسمان، پہاڑ، اللہ دی تخلیق دے عظیم شاہکار نے، اے ساریاں انکار کر دیتا، معذرت کر لئی اور اے ڈر گئے، گھبرا گئے۔ جدوں پہاڑاں دیواری آئی، پہاڑ ریزہ ریزہ ہو گئے، زمین کپ کپا گئی، آسمان نے برسنا شروع کر دیتا۔ اللہ اکبر اللہ، میرے بھائی او امانت کیڑی ہے؟ اللہ اکبر اللہ، مفسرین نے فرمایا اے امانت قرآن والی امانت ہے۔ اللہ رب العالمین نے فرمایا جدوں ساڈے قرآن نو پہاڑاں تے پڑھیا گیا، پہاڑ بھی ریزہ ریزہ ہو گئے۔ قُل لَّوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِّكَلِمَاتِ رَبِّي، اللہ رب العالمین نے فرمایا میرے قرآن دیاں ایتاں پہاڑاں تے پڑھیاں گئیاں، پہاڑ بھی ریزہ ریزہ ہو گئے، پہاڑ نے بھی لرزہ طاری ہو گیا۔ اللہ اکبر اللہ، میرے بھائی اے قرآن والی امانت اللہ رب العالمین نے انسانیت دے واسطے، انسانیت دی فوز و فلاح واسطے نازل فرمائی ہے۔ اور کیڑیاں کیڑیاں امانتاں میرے تواڈے سپرد کر دتیاں گئیاں نے۔ اور ایک گل یاد رکھنا، صحیح البخاری دی روایت ہے، اے دنیا دا نظام قائم میں امانت دی وجہ تو، اے دنیا دا میرے بھائی نظام چلدا ہے تے امانت دی وجہ تو۔ اگر امانت نہ رہی تے دنیا تے انسان بھی نہیں رہن گے، اگر امانت نہ رہی دنیا تے حیوان بھی نہیں رہن گے، اگر امانت نہ رہی دنیا تے میرے بھائی کوئی چیز بھی نہیں رہے گی، قیامت آ جائے گی۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک اعرابی آیا تے آ کر کے سوال کردا ہے مت الساعۃ مت الساعۃ، اللہ دے نبی قیامت کدوں آئے گی؟ قیامت دا کدوں ہولناک جدوں منظر پیش آئے گا؟ او کما کیسا ہوئے گا؟ او کیفیت کیسی ہوئے گی؟ سونیوں قیامت کدوں آئے گی؟ میرے پیغمبر علیہ السلام نے جواب کی دیتا ہے، فرمایا اذا زیئت الامانۃ فانتظر الساعۃ۔ اوے قیامت دے بارے پوچھنے والے، جدوں امانتاں ضائع کر دتیاں جان گیاں، جدوں امانتاں دے اندر خیانت ہوئے گی، جدوں امانتاں دی حفاظت نہیں رہے گی، امانتاں برباد ہو جان گیاں، اودوں قیامت دا انتظار کرے آجے، اودوں قیامت قائم ہوئے گی۔ اے عرابی نو گل سمجھ نہ آئی، اے کہندا ہے اللہ دے نبی کیف اضاعتھا، امانتاں کیویں ضائع ہوندیاں نے، امانتاں کدوں ضائع ہون گیاں؟ میں قربان جاواں جو فلسفیوں سے حل نہ ہوا اور نکتہ وروں سے کھل نہ
نہ سکا، وہ راز کملی والے نے بتلا دیا چند اشاروں میں۔ میرے پیغمبر علیہ السلام نے چھوٹے چھوٹے جملے بول کے دریا نو کوزے دے اندر بند کر دیتا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا قیامت ادوں قائم ہوئے گی جدوں امانتاں ضائع ہون گیاں، امانتاں دے اندر خیانتاں کیتیاں جان گیاں۔ اے کہندا ہے اللہ دے نبی امانت کیویں ضائع ہوندی ہے؟ آپ نے فرمایا اذا وسد الامر الی غیر اہلہ۔ آپ علیہ السلام نے فرمایا جدوں کوئی امر، جدوں کوئی معاملہ، جدوں کوئی فیصلہ اور جدوں کوئی ذمہ داری ایسے بندے نو دے دیتی جائے گی جیڑا او دا اہل نہ ہوئے گا، جیڑا او دا صحیح معنی دے اندر مستحق نہ ہوئے گا، فرمایا جدوں معاملات، جدوں ذمہ داریاں، جدوں اہم امور اونا لوگاں دے سپرد کر دیتے جان گے جیڑے او دے اہل نہ ہون گے، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا ادوں قیامت دا انتظار کرے آجے۔ میرے بھائی آؤ عقیدت دے نال اس حدیث پاک دے الفاظ تے غور کرنا۔ میرے بھائی ساڈے کول اللہ رب العالمین دیاں جو امانات نے، کیا اسی انہاں امانتاں دی حفاظت پہ کرنے ہاں کہ نہیں، یا لاپرواہی دے اندر غافلین دے اندر ہی وقت پہ گزارنے ہاں؟ رب کائنات نے سورۃ الانفال دے اندر فرمایا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، اے ایمان والو، لا تخونوا اللہ والرسول، ایمان والیو اللہ دی تے او دے رسول دی خیانت نہیں جے کرنی، اللہ تے او دے رسول دی خیانت نہ کرے آجے۔ وَتَخُونُوا أَمَانَاتِكُمْ، تے آپس دے اندر جڑیاں تواڈیاں امانتاں نے او دے وچ بھی خیانت نہ کرے آجے۔ میرے بھائی عقیدت دے نال سننا، اللہ تے او دے رسول دی خیانت کیے، اللہ رب العالمین دی نافرمانی کرنا، میرے رب العالمین دی بغاوت کرنا، اللہ دا تا کھا کے او دیاں میرے بھائی نہ شکریاں کرنیاں، اللہ دا دیتا ہنڈا کے اون دے غیر دے نال شرک کرنا، اے خیانت میرے بھائی۔ عرض کرنا چاہنا جدوں اللہ دی مانا فرمانی ہوئے گی، اللہ دی بغاوت تے سرکشی ہوئے گی، ادوں اللہ دی نافرمانی نو خیانت کہندے نے۔ میرے رسول دی خیانت دا کی مانا؟ کلمہ تے تو میرے پاک نبی دا پڑے آئے، محبت دے نعرے پی لانا ہے، جدوں اتی اللہ و اتی الرسول دی بات آندی ہے ادوں کہنا ہے میں گل اوہی مننی ہے جیڑی مینوں چنگی لگ دی ہے، میرے گھر والیاں نوں چنگی لگ دی ہے، گل میں اوہی مناں گا جو معاشرے والیاں نوں چنگی لگ دی ہے۔ اے میرے بھائی خیانت ہے، امانت دا تقاضا کیے، یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول وتخونوا اماناتکم وانتم تعلمون۔ اللہ فرماندے نے تسی جان دے پیو خیانت کنوں کہندے نے، پھر بھی تسی خیانت پہ کر دے ہو۔ میرے بھائی اے معاملہ بڑا اہم ہے، اللہ دی خیانت بھی نہیں کرنی، او دے رسول دی خیانت بھی نہیں کرنی۔ جیڑا میرے نبی دی اطاعت کردہ ہے، آپ دا ادب و احترام کردہ ہے، میرے نبی دی تعظیم و تقیر کردہ ہے، سمینا و اطانا، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر
ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم. اینو میرے بھائی امانت کہندے نے. اللہ فرماندے نے آپس دیاں امانتاں دے اندر بھی خیانت نہ کریا جے. قیامت دا دن ہوئے گا حشر دے دہاڑے جیڑا بندہ خائن ہوئے گا خیانت کرنے والا چاہے وہ نمازی کیوں نہ ہوئے تہجد گزار کیوں نہ ہوئے چاہے وہ شہید کیوں نہ ہوئے جیڑا خیانت کرنے والا ہے وہ جنت جا سکدا. اللہ نے جنت خیانت کرنے والیاں تے حرام کر دیتی ہے. میرے بھائی جے خیانت کیتی ہوئے گی تے معاملہ بڑا کھٹن ہے. جے نہیں سمجھ آئی میں تینوں ایک حدیث سناواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر ایک میرے نبی دا پروانہ شہید ہو گیا ہے. شہادت دا جذبہ رکھن والا میرے بھائی جان دے اور رتبہ شہادت کتنا عالی ہے لیکن اس شہید ہون والے بندے دے کولوں خیانت دا ارتکاب ہویا. صحاح ستہ دیاں متعدد کتاباں دے اندر روایت موجود ہے. اے اللہ دے راستے دے اندر کٹنے والا جہاد فی سبیل اللہ جیسا عظیم عمل کرنے والا خیانت دا مرتکب ہویا. ایسے خیانت دی وجہ تو اللہ دی گرفت آئی اللہ دی ناراضگی آئی اور اے جہنم دا ایندھن بنا دیتا گیا. انہیں یہ شہید ہون والے بندے نے مال غنیمت کے اندر خیانت کی تھی. مال غنیمت کسے ایک بندے دا حق نہیں. اللہ نے مال غنیمت دے اللہ رب العالمین نے تقسیم دے طرق اور تقسیم دے طریقے بھی بیان فرمائے نے. اس بندے نے مال غنیمت دے وچوں ایک چادر صرف ایک چادر جیڑی اندے قابو آئی یا اینو اچھی لگی انہیں مال غنیمت چوں بغیر امیر لشکر دی اجازت تو انہیں مال غنیمت دی ایک چادر چرائی سی شہید ہو گیا. میرے نبی کریم علیہ السلام نو اللہ رب العالمین نے ساری حقیقت تو آگاہ کر دیتا ہے. میرے نبی نے فرمایا اوے تسی نو شہید گردان دیو تسی دی شہادت دے تذکار کر دیو. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا چاہے اے مجاہد سی چاہے شہید ہون والا ہے اے بندے دی شہادت کسے کم نہ آئی. اندہ جذبہ جہاد اندہ اللہ دے راستے تے اندر نکلنا ضائع کر دیتا گیا. اللہ دے نبی بات کیے فرمایا اس بندے نے خیانت کی تھی مال غنیمت دی چادر نو چرایا مال غنیمت دی چادر نو چھپایا. میرے پاک نبی نے فرمایا اوہی چادر جہنم دا انگارہ بنا کے اے دے اوپر ڈال دیتی گئی ہے. انہوں سزائیں پیاں مل دیاں نے. میرے بھائی قرآن کی کہندہ ہے ایمان والو لا تخون اللہ والرسول وتخونوا اماناتکم وانتم تعلمون. اللہ فرماندے نے جن نے توانوں پیدا کیتا ہے اور رب دی خیانت بھی نہیں کرنی اور جس رسول دا امتی بنایا ہے ان دی بے رخی تے بے وفائی کر کے خیانت نہیں کرنی تے آپس دیاں امانتاں دے اندر بھی خیانت نہیں جے کرنی. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا سن لو میں آج ہی توانوں واضح کر دیتا ہے. میرے پاک نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا خیانت کرنے والے بندے دی میں سفارش نہیں جے کرنی. آپ نے فرمایا خیانت کرنے والے بندے دی میں سفارش نہیں کرانگا. خائن بندے نو میرے مصطفیٰ دی سفارش نہیں جے ملنی. آپ نے فرمایا جیڑا بندہ کسے دی خیانت کردہ ہے او خیانت کرنے والی چیز
اندے کندیاں تے ہوئے گی پویں بے جان چیز دی خیانت کیتی ہے او بول کے آکھے گی اوے حشر دے آڑے اللہ دی مخلوق ویکھ لو اے او بندہ ہے جڑا خیانت کردا سی لوکاں دا مال ہڑپ کردا سی آج دے کندیاں تے خیانت والی چیز رکھی ہوئی ہے آپ نے فرمایا جے کسے نے کسے دا اونٹ چرایا ہے اون دے کندیاں تے بل بلا رہا ہوئے گا جے کسے نے اونٹ گائیں بکری چرائی ہے اون دے کندیاں تے بل بلائے گی آواز لگائے گی حتیٰ کہ جڑے بندے نے کسے دی زمین تے خیانت کیتی ہے انہوں 7 زمینہ دا توق اپنے کندیاں تے اپنی گردن تے اٹھانا پائے گا میرے بھائی عرض کرنا چاہنا اس واسطے خیانتوں اپنا دامن پاک کر لیجئے جڑا خائن بندہ ہے او پکا منافق ہے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جے منافق ویکھنا ہوئے نا تے انہوں ویکھو او گل گل دنال جھوٹ بولے گا فرمایا وَإِذَا حَدَّثَ كَذَبَ جدوں بول دائے جھوٹ بول دائے اللہ اکبر اللہ تے جدوں اس بندے دے کول امانت رکھو آئی جائے امانت دے اندر ڈنڈی مار دائے اے امانت دی حفاظت نہیں کردا اگر کوئی مالک ہے اندہ کوئی غلام ہے اگر او دے طے کردہ دن تے انہوں اجرت معافضہ تنخواہ نہیں دیندہ او چاہے حکمران ہے چاہے او مجسٹریٹ ہے چاہے او قاضی ہے چاہے مال و دولت والا ہے سرمایہ والا ہے او چاہے کسے ادارے دا سربراہ ہے کسے مسلح رسول دا وارث ہے مسجد دا محتمم ہے جیڑا کسے دا ایک دن لی بھی حق مار دائے او مکروز ہندائے تے مکروز بندے دی تا میرے پاک نبی نے نماز جنازہ بھی جی نہیں پڑھی مکروز بندہ جڑا ہے ان دے قرض دی ادائیگی تک میرے نبی پاک نے نماز جنازہ پڑھن تو منع کیتا ہے اللہ اکبر اللہ اس واسطے میرے بھائی خیانت صرف چوری دا نام نہیں اگر کوئی مالک اپنے غلامانو بر وقت اجرت نہیں دیندہ او خیانت کردہ ہے او دا خائن اللہ دے ہام انہوں اس دے بارے جواب دینا ہوئے گا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے چو ہر بندہ ہی نگہبان ہے تواڈے چو ہر بندہ ہی رائی ہے ہر بندہ ہی ذمہ دار اور مسئول ہے قیامت دا دن ہوئے گا ان دی رعایت دے بارے ان دیاں ذمہ داریاں دے بارے او دیاں امانتان دے بارے انہوں روز حشر پوچھیا جائے گا اللہ اکبر اللہ میرے بھائی اللہ نے اے جڑی زندگی دیتی ہے زندگی بہت بڑی امانت ہے اے امانت دے بارے اللہ دے ہاں سوال ہوئے گا اللہ فرمان گے 10 میرے بندے میں تینوں عمر عطا کیتی میں تینوں زندگی عطا کیتی اللہ اکبر اللہ ان اموری فیما افنام کوئی آدم دا بیٹا اپنا قدم بھی نہیں اٹھا سکے گا ادھر عقیدت دنال میرے ول تکیا جے ذرا بڑی محبت دنال میں امین نبی دی امانت دا تذکرہ کرنا چاہنا میں صادق نبی دی صداقت دا تذکرہ کرنا چاہنا کون میرا نبی ہے اجے میرے نبی دی نبوت نہیں میرے نبی نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی میرے نبی نو اللہ نے خاتم النبیین نہیں بنایا میرے پیغمبر تے اللہ نے ختم نبوت دا تاج نہیں سجایا میرے پیغمبر نو نبوت ملن تو پہلاویں زمانہ جاندہ ہے تے امین جاندہ ہے صادق جاندہ ہے میرے نبی پاک دے نعرے آپ نے تذکر نبوت تو پہلا ہو رہے نے جدوں میرے نبی پاک علیہ السلام نے حجر اسود دی تنصیب دا مسئلہ حل فرمایا واقعہ تفصیل ہے لیکن
مختصراً عرض کرنا چاہنا، سارے دے سارے عربی لوگ کہندے نے اسی محمد صلی اللہ علیہ وسلم تے راضیاں، حاضل امین رضینا، حاضل امین رضینا۔ میرے نبی دی نبوت تو پہلے آپ دی امانت دے چرچے ہو رہے نے، سارے نے آکھیا اللہ دے نبی دے بارے نبوت تو پہلا اے عرب دے کافر کی کہندے نے، اے امین شخصیت انہاں دے فیصلے تے اسی سارے ہی راضیاں۔ میرے نبی پاک نے ایک چادر منگوائی حجر اسود نو، اس چادر دے اوپر میرے نبی پاک نے اپنے نبوت والے ہتھاں دے نال رکھیا تے اے جڑے قبائل سن، چار بڑے بڑے قبیلے، انہاں دے سرداراں نو میرے پاک نبی نے بلایا، ایک ایک پلو ایک ایک لڑ انہاں دے ہتھاں دے اندر تھمایا، جتھے میرے نبی نے فیصلہ فرمایا اللہ دی طرفوں جتھے حکم سی حجر اسود نو اوتھے نصب کر دیتا گیا۔ میں قربان جاواں اجے میرے نبی نو نبوت نہیں ملی، میرے نبی پاک دے کو لوگ امانتاں رکھواندے نے، اینی امانت دی فکر ہے، اینی امانت دی میرے پاک نبی نو فکر ہے، اونی فکر میرے نبی نو اپنی جان دی نہیں جنی لوکاں دی امانت دی فکر ہے۔ امانت دی کس قدر فکر ہے، تلواراں اٹھا کے اے دشمنان میرے نبی دے در دولت دا پہرا لگا کے کھڑے نے۔ آپ نے فرمایا اے میرے علی نم علا فراشی، اوے میرے علی اج دی رات تو میں محمد دے بستر تے سونا ہے صلی اللہ علیہ وسلم، تے صبح فلانے فلانے بندیاں دی فلانے قبائل دی میرے کول امانت ہے، او امانت دے کے ہی تو مدینے آنا ہے۔ اے جی امانت دی فکر، امانت دی حفاظت میرے نبی پاک نے اپنی سیکورٹی واسطے، اپنی حفاظت واسطے سیدنا علی نو کھڑا نہیں کیتا، آپ نے مشکل اوقات دے اندر بھی وصیت فرمائی ہے تے امانت دی حفاظت دی فرضیت فرمائی ہے۔ میرے نبی کریم نے امانت دی اتنی حفاظت کیتی ہے، عرب دی ایک بہت بڑی مالدار عورتیں، بڑی سرمایہ والی عورتیں، بڑے بڑے تاجراں نے، بڑے بڑے مالدار لوکاں نے پیغام نکاح بھیجیا اماں خدیجہ دے ول رضی اللہ تعالیٰ عنہا۔ ماں خدیجہ نے میرے نبی تو اپنا سب کچھ فدا کیتا ہے تے میرے نبی نو امین سمجھدیاں فدا کیتا ہے۔ امین نبی دا کلمہ پڑھنے والو، نبی پاک دیاں امانتاں دے تذکرے سننے والو، اسی عبادتاں بھی کری جانے ہاں، خیانتاں بھی کری جانے ہاں۔ ادھر ویکھو تا صحیح اج دے دور دے اندر کسے نو قرض دے کے ویکھ لو، اللہ اکبر اللہ، اس بندے نے تیرے کولوں ایک ہفتے دا وقت منگ کے قرض دا مطالبہ کیتا ہے، اے جڑا بندہ اپنے وعدے دے مطابق قرض نہیں ادا کردا او خائن ہے، گناہگار ہے، جھوٹا ہے، وعدے دی خلاف ورزی کرنے والا، او اللہ دے ہاں مجرم ہے۔ اے میرے بھائی تو نیت مخلص رکھیا کر کہ میں اپنے پائیدہ قرض امانت سمجھ کے لٹانا ہے، میرا اللہ تیریاں نیتاں ملوے کے آسانیاں فرمائے گا۔ اور تاریخ کے اندر ایک واقعہ لکھیا ہے، ایک بندے نے نا اپنے بھائی کو قرض لیا سی، ان دا دن جڑا او دے نال طے ہویا، او دن آ گیا، اے سمندر دے کنارے کھڑا ہے، کوئی کشتی ملے، کوئی مینو سفر دا ذریعہ ہوئے، میں سمندر دے اس پار جا کے اپنے بھائی نو قرض لٹاواں، اینو کشتی نہ ملی، اینو کوئی جناب سفر دا اندے کول ذریعہ تے سبب نہ بنیا، ادھر قرض لین والا سمندر دے اس کنارے کھڑا ہے، ادھر قرض جنہیں دتا سی
او نیکی کرن والا سمندر دے دوجے کنارے کھڑا ہے، ادھر سورج ڈلن والا ہے، شاماں پہ گئیاں، اے بندہ کہندا ہے اللہ میں تیرے نام تے وعدہ کیتا سی، میرے ایک بھائی نے میری ضرورت پوری کیتی، اللہ اج تیرا نام لے کے میں او دے نال وعدہ کیتا سی، اللہ میں اے درہم و دینار ایک لکڑی دے اندر ڈال کے تیرا نام لے کے اللہ اس دریا تے سمندر دے کنارے اینو تیرے نام تو چلا دینا۔ اللہ رب العالمین نے نیت نو اینا رنگ لایا، اس بندے نے لکڑی سمجھ کے ایندھن سمجھ کے نیکی کرنے والے نے دریا تے سمندر دے دوسرے کنارے تو اے لکڑی اٹھائی کہ چلو کرستہ نہیں ملیا، اے لکڑی ہی کسے کم آ جائے گی، گھر دے اندر جا کے جدوں انہیں اس لکڑی نو ایندھن دے طور تے اندے ٹکڑے کرنا چاہے، اندے درہم و دینار چھان چھان کر کے اندی چولی چ آ جاندے نے، ایک کہن لگا اللہ او بندہ جڑا میرے تو تیرا نام لے کے قرض لے کے گیا سی، اللہ او سچا بندہ ہے، میں او دے تے راضیاں۔ اللہ فرماندے نے اوے میرے بندے میں تیرے تو کی لینا ہے، جے میرے بندے تیرے تے راضی نے تے میں بندیاں دا رب رحمان بھی تیرے تے راضیاں۔ حقوق العباد دے معاملے دے اندر امانت دی بہت بڑی میرے بھائی ذمہ داری، اور انسان نو اے ذمہ داری امانت سمجھ کے ادا کرنی چاہی دیئے۔ احباب گرامی زندگی امانت ہے، اے زندگی جڑی اللہ نے امانت دیتی ہے اینو بازاراں دے اندر نہیں، چوکاں چرستیاں دے اندر نہیں، سو کے نہیں، اور اے دنیا دے بےہودہ جناب مجالس تے اے دنیا دیاں بے معنی لغویات مجالس دے اندر وقت ضائع کر کے نہیں، اے زندگی امانت ہے، بہت جلدی زندگی گزر جان والی ہے، اے تے دھوکے دا سامان ہے۔ 5 سوال تیرے کولوں ہون گے، اوے بندیاں تینوں میں 5 امانتاں دتیاں سی، 10 میریاں امانتاں نوں امانت سمجھ کے استعمال کردہ رہے ہیں یا خیانت کردہ رہے ہیں؟ اوتھے خیانت کرنے والے بندے دا چھٹکارا نہیں جے ہونا۔ ان اموری ہی فیما افنا، اللہ فرمان گے اے عمر زندگی اے تیریاں ساواں امانت نے، اللہ دی قسمیں انہیں اللہ دے احسان نے، اے سینے دے اندر جڑا دل دھڑک دائے ایک ایک سانس دے نال سبحان اللہ الحمدللہ اللہ دا ترانہ نکلے، میرے نبی تے درود پاک دیاں صداواں بلندون تاں بھی حق نہیں جے ادا ہوندا۔ اللہ اکبر، اللہ نے جنیاں میرے تے تواڈے تے اپنی نعمتاں فرمائیاں نے، احباب گرامی نعمت دے بارے اللہ دے ہاں سوال کیتا جائے گا، ثم لتسألن یومئذ عن النعیم، اللہ نعمتاں دے بارے امانتاں دے بارے سوال کرے گا۔ پہلا سوال کی ہونا ہے ان اموری ہی فیما افنا، اوے بندیا تینوں عمر دتی، تینوں زندگی دتی، 10 میں زندگی کیڑے کماں چ گزاری، ان دے سامنے ساری ریکارڈنگ آ جائے گی، ساری ویڈیوز چل جان گیاں، اینوں نامہ اعمال ان دے ہاتھ دے اندر تھما دتا جائے گا۔ اللہ اکبر، اللہ دوسرا سوال کیڑی امانت دے بارے ان شبابی فیما ابلام، اوے میرے بندے میں تینوں زندگی دتی، زندگی دے اندر ایک خوبصورت پیریڈ جوانی والا دتا، 10 میری امانت جوانی نو کیڑے کماں چ گزارے آئے، جے بے حیائی دیاں مجالس دیکھدا رہے آئے، بے حیائی دے میرے بھائی مناظر دے کے جوانی ضائع کیتی ہے، بازاراں دے اندر ہندوواں کافراں بے ایماناں انہاں جناب دین دے
دشمناں دی نکالی دے اندر جوانی گزاری ہے، دس میرے نبی نو کی صورت دکھائیں گا؟ میرے پاک نبی نے فرمایا جڑا جی دے نال محبت کردا ہے او دے نال ہی اٹھایا جائے گا۔ اج دا نوجوان محبت دا نعرہ لاندا ہے کہ میں عاشق رسول ہاں، میں محب رسول ہاں، ایندا چہرہ ویکھو، ایندے بالاں دی بناوٹ دیکھو، اے جڑے دنیا دے لعنتی ترین لوگ نے، جڑے اللہ دے دشمن، جڑے کافرین نے، اونا دی اے صورت بناندا ہے، اونا جیسی وضاقتہ بناندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اج دے نوجوان دا پسندیدہ مشغلہ کی ہے کہ میں اپنی تصویر بنا کے، اج دے نوجواناں دا فیورٹ مشغلہ ہی اے وے کہ تصویر بنائی جائے، اے جناب نال گانا لگا کے، اے کی آندے جی انہوں جڑا نوجواناں شوق چڑھے آئے، اے ٹک ٹاک دا فتنہ، فلانا فلانا فتنہ، اور اے نوجواناں نو گمراہ کر رہے آئے، ایویں سیانے بیانے لوگ گانے دی آواز لا کے اپنی شکل نو بگاڑ کے تصویراں بناندے نے اور رقص و سرور کردے نے۔ اور اے نوجواناں، اے جدوں تک ویڈیو چل دی رہے گی، تینوں نہیں پتا اے ویڈیو جنی دیر تک تیرے گانے والی اپلوڈ کیتی ہوئی، شیئر کیتی ہوئی چل دی رہے گی، اے گانے دی آواز دے نال تیرے تے لعنت پیندی رہے گی، گناہ ملتا رہے گا، نافرمانہ دے اندر لکھدا رہے گا۔ اور میں صدقے جاواں جے تو میرے رب دا نام اگے پھیلائے گا، جننے جننے لوگ اللہ اللہ دا ترانہ بلند کرن گے، اللہ اونا ثواب تینوں بھی پہنچا دے گا۔ اس واسطے جواناں چھڑ دے اینا چوڑیاں فنکارانو اپنا ہیرو مننا۔ تیرا ہیرو تے ابو بکر و عمر ہونے چاہی دے سی، عثمان و حیدر ہونے چاہی دے سی۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں انہاں جواناں دیاں جوانیاں نو سلام کراں۔ عمار تے خبیب دیاں ویکھو قربانیاں، دین اتوں اونا کیویں واریاں جوانیاں۔ پھر کہو پیار نال، میرے نبی دے جان نثار اینا جواناں نو اپنا آئیڈیل بنا لے۔ عمار تے خبیب دیاں ویکھو قربانیاں، دین اتوں اونا کیویں واریاں جوانیاں۔ راضی اونا اوپر، راضی اونا اوپر رب رحمان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، اللہ دی سو جنت دے اعلان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ اور انہاں جواناں دی جوانی سن ذرا، ابو بکر پیارے، ابو بکر پیارے گھر بار لوٹایا ہے، عمر نے آقا دا مان ودایا ہے، عثمان تے علی، عثمان تے علی بھی قربان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ نوجوانہ پڑھ اس قرآن دے درمیان دے اندر اصحاب کہف نال میرے رب نے کیوں یاری لائی؟ انہاں جوانی دے اندر میرے رب نو اپنا دوست بنا لیا۔ اللہ نے رہندی دنیا تک اصحاب کہف جوانہ دے تذکرے میرے تواڈے واسطے، نوجوانہ واسطے اللہ نے اسوہ بنا دیتے نے۔ پڑھ قرآن دے اندر ایک جوان جنوں بادشاہ دی بیوی برائی دے ول بلاؤندی ہے، مصر دیاں عورتاں اپنا حسن و جمال پیش پیاں کر دیاں نے۔ اوے جواناں تو رات دیاں طریقیاں دے اندر موبائل تے حیاسوز ویڈیوز دیکھنا ہے، اللہ دی قسم ہے تو اکھاں دا زنا کرنا ہے، اے اللہ دی نافرمانی ہے۔ میرے پاک نبی نے فرمایا اکھاں دا زنا کیے کہ بے حیائی نو دیکھنا، زبان دا زنا کیے مندے تے فحش بول بولنا، اللہ اکبر اللہ، ہتھاں دا زنا کیے بے حیائی دے اعمال تے باتاں لکھنا۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا کناں دا زنا کیے کہ بدکار
بدکار لوکاں دے تذکرے سننا اور ایہو جے گانے تے ڈرامے ویکھ کے نا والیوم سن کے اپنے آپ نو تسکین پہنچانا، اے سب میرے بھائی گناہ کبیرہ دے اندر نے۔ وَلَا تَقْرَبُوا الزِّنَا، اللہ نے اے زنا دے سارے دروازے انہوں ہی بند کیتا ہے۔ اللہ فرماندے نے اندے قریب بھی نہیں جانا، اور جتنیاں بھی اے چیزاں اس عمل دے قریب کرنے والیاں نے او بہت بڑا ظلم ہے۔ اے میرے بھائی فنا ہے، زنا فنا ہے۔ میں بڑے بڑے لوکاں نو فنا ہوندیاں ویکھے آئے، اس واسطے نا اس برائی تے لعنت دے قریب بھی نہیں جے جانا۔ حضرات گرامی بات دور نہ نکل جائے، اللہ نے کیڑیاں کیڑیاں امانتاں دتیاں نے۔ اے زندگی امانتیں، جوانی امانتیں دے بارے سوال ہوئے گا۔ عن مالی من این اکتسب، ایک سوال ہونا ہے، اوے بندیا دس میں تینوں قوت دیتی، طاقت دیتی، تو مال کیویں کمایا ہے؟ حلال ذرائع اختیار کیتے یا حرام مال کماندا رہیا؟ اے مال جڑا تینوں ملیا ہے ان دے بارے بھی اے بھی امانت دے بارے سوال کیتا جائے گا۔ چوتھے نمبر تے پوچھیا جانا ہے، اوے جڑا تینوں مال دتا سی اس مال نو امانت سمجھ کے خرچ کردا رہیا ہے کہ اللہ دی نافرمانیاں چ اندر لاندا رہیا ہے؟ سوال ہوئے گا وفیما انفقا، مال کمایا کتھوں تے پھر لایا کتھے؟ دعا کرو اللہ رزق حلال کمان دی توفیق نصیب فرمائے۔ اور رب کائنات دی قسم ہے جڑا رزق حلال دی تلاش دے اندر نکلدا ہے اور اللہ دا حق ادا کردا ہے، اگر انہوں موت آ جائے تے اللہ عبادت گزارا چونوں کھڑا فرمائے گا۔ اور میرے بھائی اے بہت بڑی ذمہ داری ہے کہ مال کمایا کتھے؟ بعض لوگ مال کماندے نے، تجارت کردے نے، سود تو پاک کاروبار کردے نے، لیکن او اپنا مال بدعت دے اندر، حرام کماں دے اندر لاندے نے، اپنے رشتہ داراں نو راضی کرن لئی، بچیاں نو راضی کرن لئی۔ اے میرے بھائی سوال ہونے والا ہے کہ مال کما کے تے لایا کتھے سی؟ اس واسطے نا میرے بھائی انہاں امانتاں دی تیاری اپنے ذہن دے اندر کرنی رکھنی چاہیے دیئے۔ پنجویں نمبر تے میرے پاک نبی نے فرمایا اے بھی سوال ہوئے گا ہر عالم دے کولوں، ہر جناب عام بندے دے کولوں، پوری کائنات دے کولوں سوال ہوئے گا ماذا عملا فیما علما، اوے دس جیڑا تینوں علم سکھایا گیا، جیڑا تیرے کل علم آیا اس علم تے عمل بھی کردہ رہا ہے کہ نہیں؟ کہ صرف علم سی، علم دی کوئی حیثیت نہیں جب تک عمل نہ ہوئے۔ یہ بھی سوال ہونا ہے جیڑے پروگرام سندا رہا، جیڑے جلسے سندا رہا، جیڑے خطبات سندا رہا، جیڑے درود سندا رہا ہے، کیا سن کے عمل بھی کیتا ہے کہ کن چاڑ کے چلا جاندہ رہا ہے؟ اس دے بارے بھی سوال ہون والا ہے۔ احباب گرامی میں گل مکا دینا چاہنا، اے زندگی بھی امانت ہے، جوانی بھی امانت ہے، مال بھی امانت ہے، انہوں بھی درست استعمال کرنا ہے۔ اور جڑا تیرے کل علم آیا وہ علم بھی امانت ہے، انہوں اگے بھی پہنچانا ہے، آپ بھی عہدے تے عمل کرنا ہے۔ اولاد بھی امانت اولاد، جس بندے نو اللہ نے اولاد دیتی ہے اے باپ دے کول اولاد امانت ہے، انہوں چاہیدہ ہے کہ اولاد نو دین سکھاوے، سچ سکھاوے، انہوں دین دی تربیت سکھاوے، انہوں اللہ دے رنگ دے اندر رنگے۔ اللہ اکبر اللہ۔ تے اگر اس امانت دی بے قدری کیتی ہوئے گی تے اولاد تیرے واسطے وبال بن جائے گی،
اولاد رحمت بھی ہے زحمت بھی ہے. جس بندے نے اولاد والی امانت نو صحیح معنی دے اندر ادا کیتا اون دی اولاد اون دے واسطے رحمت دا سبب ہوئے گی. تے جن نے اپنی اولاد نو کدی عقیدہ توحید نہیں سکھایا کدی اللہ تے دین وال رہنمائی نہیں کیتی پھر او زحمت اولاد بن جائے گی. اسی طرح میرے بھائی مجلساں امانت نے مجلساں بھی امانت نے. او کیویں؟ آپ علیہ السلام نے فرمایا مجلساں دے اندر جڑی کوئی گل بات ہوندی ہے اور راز دی گل اپنے کول رکھنی چاہیے اور راز نو فاش نہیں کرنا چاہیے. حضرت فاطمہ تو زہرا دے کنا دے اندر نبی پاک نے اخیر وقت دے اندر ایک سرگوشی فرمائی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی نے اس بات نو امانت سمجھیا. احباب گرامی جے مجلس دے اندر کوئی راز دی بات ہو جائے انہوں پھیلانا نہیں چاہیے فتنہ نہیں کھڑا کرنا چاہیے. ادھر ویکھیا جے ذرا مشورہ بھی امانت ہے مجلس بھی امانت ہے اولاد بھی امانت ہے تیرا جسم و جان بھی امانت ہے. اور میرے بھائی عرض کرنا چاہنا اگر تو مزدور ہے تیرا مالک کھڑا ہے موجود ہے یا غائب ہے ان دی ڈیوٹی تے ذمہ داری دینا بھی امانت ہے. اے نہیں بھی کہ او دے سامنے تو بڑا مصروف ترین دکھائی دے میں تے بات دے اندر ڈنڈی مارے. جیڑا بندہ جڑے جڑے شعبے دے اندر ہے اگر وہ اپنی ذمہ داری چ غفلت کردا ہے دھوکھا دیندا ہے کام صحیح نہیں کردا پیسے پورے لیندا ہے او خیانت کردا ہے. میرے بھائی خیانت دا لفظ بڑا جامع ترین لفظ ہے. اور اسی طرح میرے پاک نبی دے فرامین دے مطابق خامند دے کول جویں اولاد امانت ہے ایویں خامند دے کول بیوی بھی امانت ہے. جیڑا اپنی اس امانت دی پاسداری نہیں کرے گا وہ بھی مجرم ہوئے گا. آپ علیہ السلام نے فرمایا خیرکم خیرکم 2 مرتبہ فرمایا تم میں سے بہتر وہ ہے تم میں سے بہتر وہ ہے. جدوں قرآن دی واری آئی 1 مرتبہ فرمایا خیرکم من تعلم القرآن و علما. فرمایا تواڈے چوں بہتر ہوئے جیڑا قرآن سکھدا تے سکھاندا ہے. جدوں گھر دی گل آئی خاندانی زندگی دی گل آئی میرے نبی نے فرمایا خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی. 2 مرتبہ فرمایا تواڈے چوں چنگا ہوئے تواڈے چوں بہتر ہوئے جیڑا اپنے گھر والیاں نال چنگا ہے. کیوں جی گھر والیاں دے اندر پہلے بیوی شامل ہے اس واسطے گھر والیاں دے نال اچھا ہونا یہ بہت بڑی اچھائی ہے. آپ نے فرمایا میں محمد تواڈے چوں اپنے گھر والیاں لئی سب تو اچھا ہاں. کہو صلی اللہ علیہ وسلم. ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بات مکا دیواں نبی علیہ الصلوۃ والسلام نے غسل فرمان دا ارادہ فرمایا. میری سرکار غسل کر کے جدوں باہر آئے